نبی دے صحاب دا ذکر قرآن اندر، میرے نبی دے سینے مبارک دا ذکر قرآن اندر، سرکار کی زبان مبارک دا ذکر قرآن اندر، میرے نبی دے رخسارہ دا ذکر قرآن اندر، میرے نبی دی پیشانی دا ذکر قرآن اندر، سرکار دی پنڈلیاں مبارک دا ذکر قرآن اندر، میرے نبی دی انگلیاں مبارک دا ذکر قرآن اندر، سرکار دے بال مبارک دا ذکر قرآن اندر، میرا نبی جنگ بدر چجاوے دے ذکر قرآن اندر، میرا نبی غزوہ حنین چجاوے دے ذکر قرآن اندر، میرا نبی جنگ بدر چجاوے دے ذکر قرآن اندر، میرا نبی غار ہرا چجاوے دے ذکر قرآن اندر، میرا نبی غار ثور چجاوے دے ذکر قرآن اندر، میرا نبی عرشہ میں جاوے دے ذکر قرآن اندر، نبی فرشہ میں جاوے دے ذکر قرآن اندر۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ میرے نبی رحمت دو عالم علیہ السلام دے چلن دا ذکر قرآن اندر، آؤ سنو میں تے تسی کائنات وچ آئے، اے بھی مصطفیٰ دا مقام تے مرتبہ دی وجہ تو ملے لے، اگر تینوں تے مینوں عزت ملی ہے مصطفیٰ دا صدقہ، اس واسطے میرے تے تیرے آقا علیہ السلام نے مکے واسطے دعا مانگی ہے، تو میرا نبی ہجرت فرما کے مدینہ المنورہ دے گئے، حضور ہاتھ اٹھا کے دعا فرما رہے ہیں، اللہ جنہیں مکے سے برکتاں رکھیاں نے، یہ مدینے وچ بھی دگنیاں برکتاں عطا فرما دیتا جائے۔ بس میرے نبی دی زبان مبارک دے الفاظ نکلن دیاں دیراں نے، اللہ نے مصطفیٰ دی دعا نو قبول فرما لیا ہے۔ اس واسطے کسی عاشق نو پوچھیا گیا، او مہدی مدینے تو واپس آن والیا، دس ذرا تیری اکھاں دے اندر کیسا منظر ہے؟ آج جدوں مدینوں نکل جائے جہاز دے بیٹھ کے واپس آن والا، انہوں پوچھا جائے دسو حضور دی گلی دا نظارہ کیسا ہے؟ انہیں کہا سرکار دے روضے پاک دا، حضور دے مدینہ المنورہ دا مقام ہے، آپ ساڈی ہوئے چہرہ سرکار دا ہوئے روضہ حضور دا ہوئے، ویکھدیاں عمر گزر جاوے۔ اس واسطے آپ فرماندے نے گلی ہووے مدینے دی پھرن دا تاں مزہ آوندا، گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا، اے باغوں دے کھجوراں دے پھرن دا مزہ آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا، گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا۔ مزہ دی گل جیسا فیصل صاحب، گلی ہووے مدینے دی ٹرن دا تاں مزہ آوندا، اے باغوں دے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا، اے سینہ منبر دے نال ہوندا، اے سینہ منبر دے نال ہوندا، اساں مدتاں
بیتی و منبری روزہ من ریاض الجنہ. یہ حدیث کی تو آپ کے روزے سے لکھی ہوئی ہوئی. میرے نبی نے فرمایا ما بین بیتی و منبری روزہ من ریاض الجنہ. انہوں نے فرمایا میرے منبر تو لے کے میرے روزے تک میری جگہ جنت کے باغوں میں چوک باغ. اسی نا منبر دے نال ہوندا سبز گنبد اچھا ہوندی اساں سکھ اساں